بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا اتقوا اللہ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ خَبِيرٌ بِمَا تَعْمَلُونَ۔ ہے آکے حکم سارے منو رب دے زندگی دے سا نیوں مل لب دے موتوں بعد بندے آ پھر تم پچھتاونا نیکیاں کمالو جنہ نال جاونا۔ اللہ تعالی دی حمد و ثنا حمدان ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام آمینہ دے لال پیغمبر بے مثال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے حضرات آج دا عظیم و شان بے مثال پروگرام بعد نماز عشاء درس قرآن و حدیث مسجد انتظامیہ جماعتی نمازی خطیب و امام جن جن بھائیاں جو محنت کی تھی اللہ پاک قبول فرمائے۔ انتہائی قابل احترام حافظ تنزیل الرحمن طاہر صاحب حافظہ اللہ تعالی اللہ پاک محترم بھائی حافظ تنزیل الرحمن صاحب دیاں محنتاں محبتاں قبول فرمائے، انہاں دی والدہ ماجدہ نو جنت الفردوس اندر اعلیٰ مقام نصیب فرمائے۔ انتہائی قابل احترام محترم بھائی رانا محمد طارق صاحب، مولانا محمد عثمان سلفی صاحب، مولانا محمد نوید ربانی صاحب، علماء طلباء سامعین محترم ساڑھے بھائی محمد شفیق لودھی صاحب اور مہمان بھی تشریف فرمانے تساں سارے دوست احباب اللہ پاک سبنا دا آنا مل بیٹھنا قبول فرمائے۔ حضرت قاری صاحب نے بڑی خوبصورت اچھی تلاوت کی تھی ہے۔ محترم بھائی رانا محمد طارق صاحب دے بیٹے نے شاندار نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عظمت اندر نعت سنائی ہے اور مولانا قاری احمد اقبال شاہین صاحب حافظہ اللہ تعالی بہترین شاندار حمد و نعت پیش کر چکے۔ شاعر اسلام مولانا عبدالوہاب صدیقی صاحب انہاں دے بیٹے برخوردار بچے دا پتر دا کی محترم بھائی محمد احسان صدیقی صاحب بھی تشریف فرمان۔ اللہ پاک علماء طلباء سامعین سبنا تے راضی ہو جائے، آج دے اس پروگرام نو قبول فرما کے ساڑھے سارے علی نجات دا ذریعہ بنائے، اچھی آمین کو۔ یقیناً ہے پروگرام اللہ پاک دی رضا واسطے رکھیا گیا، انجی گا لے اسیں جتنے دوست احباب جمع ہوئے ہیں اللہ دی رضا واسطے، اللہ کرے رب العالمین ساڑھا مل بیٹھنا قبول فرمائے، اللہ پاک راضی ہو جائے تے آخرت دیاں منزلہ ساڑھے واسطے آسان کر دے، اچھی آمین کو۔ حضرات نامہ اعمال اندر زیادہ تو زیادہ نیکیاں جمع ہو جان، آخرت سمر جائے، آخرت دیاں منزلہ آسان ہو جان، اے پروگرام اس نیت نہ رکھے جاندے نے، دعا کرو کہ اللہ پاک قبول فرمائے، آمین۔ توجہ میری طرف رکھے جی، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جڑا بندہ اللہ پاک کو ڈر کے آنسو دا قطرہ بہا دے وے، جڑا بندہ گناہاں دی دلدل اندر اترے ہے، بے شمار گناہ لے کے پھردا ہے، اللہ کو ڈر کے ایک آنسو دا قطرہ بہا دے، آنسو دا قطرہ زیادہ بڑا نہ ہوئے، مکھی دے ساری یا تم جتنا ہوئے،
حضور فرماندے نے آنسو دا قطرہ بعد اندر زمین تے ڈگے گا، اللہ پاک زندگی دے سارے گناہ پہلے ہی معاف فرما دیں۔ اور ایک روایت اندر ہوندہ ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ نماز ادا کر کے مسجد چوں باہر نکل، ایک دن آپ نے درخت دی ٹینی پکڑی ہلائی، پتے سارے زمین تے آگے گرے، آپ فرماندے نے صحابیو جڑا با جماعت نماز ادا کر کے انج باہر نکلدا ہے جویں اے درخت دے پتے زمین تے ڈگے نے، نماز پڑھن والے بندے دے سارے گناہ زمین تے گر جاندے۔ آخرت دی تیاری واسطے نماز بہترین ذریعہ ہے، غور کرنا۔ جڑا بندہ فجر اور عشاء نہیں پڑھتا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا او بندہ منافق ہے۔ تے جڑا پنجے نہیں پڑھتا وہ آجی سنا اللہ بول دے، پنجابی جنگ کہہ لو، جڑا فجر عشاء نہ پڑھے او منافق، تے جڑا پنجے نہ پڑھے او اندہ پیو ہی ہوئے گا، انجی گل ہے، اندے نالو ودے گا کٹے گا نہیں۔ جڑا فجر نہ پڑھے، خدا دی قسم صحیح البخاری تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا دن چڑھے تک سوتا رہندا فجر نہیں پڑھدا، ایسے بندے دے کناں دے اندر شیطان پیشاب کردا ہے، ادھی رات تک ڈرامہ فلمہ نیٹ ویندا رہنا تے پھر دن چڑھے تک سوتے رہنا، ایسے آدمی دے کناں اندر شیطان پیشاب کرتا ہے۔ جنہیں فجر نہیں پڑھی آقا فرماندے نے انہوں سستی کہلی نوست نال صبح دا آغاز کیتا، تے خدا دی قسم جڑا فجر با جماعت پڑھ لیندہ ہے سارا دن اللہ پاک دی ضمانت اندر آ جاندہ ہے۔ کہو ذرا سبحان اللہ۔ بے نماز بندہ جہنمی ہے، قرآن آندہ ہے جنتی سوال کرنگے جہنمیوں تسی جہنم اندر کیویں گئے؟ قرآن کہہ رہا سورہ مدثر، جہنمی کہنگے قالو لم نکو من المصلین، عظیم نماز نہیں سا پڑھ دیا فجی انجی اللہ۔ حضرات جڑا بندہ نماز پڑھ لیندہ ہے اللہ پاک جسم تو گناہ انجوں دے تھلے زمین تے کیر دیندہ ہے جویں درخت دے پتے ڈگیا کرتے۔ یا دوسری روایت اندر آقا فرماندے نے جڑا اللہ پاک کو ڈر کے کمب جائے جویں درخت دے پتے زمین تے ڈگے نے، اللہ کو ڈر کے کمبن والے بندے دے سارے گناہ زمین تے گر جاندے۔ حضرات ایک بندہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کو لایا، دیکھو نا ساڑھی فکر ساڑھی سوچ تے صحابہ کرام دی سوچ کیسی ہے۔ آگے اندر سونے ہو کوئی عمل دسو کہ اللہ پاک جنت عطا کر دے، آخرت بن جائے، بس ایک کوئی فکر لگن سانو لوگ پتا کہ اندر مولوی صاحب کوئی انجدی بھوک مارو جیب جو پیسے ہی نہ مکن لو، یا کوئی تویز انجدہ کر دیو جیب چ رکھیے جیب جو پیسے نہ مکن، جے دکان دے گلے چ رکھیے تے آپ ہی بھرے آ جائے پتہ ہی نہ لگن وہ پیسے آئی جان، ایک گڈی یہ 2 ہو جان 2 نے تے 4 ہو جان 4 نے تے 5 ہو جان۔ انج دے ہی مسئلے آپ پوچھ دیں مولویوں کو پیسہ کیویں اکٹھا ہو سکتا ہے، کوئی فارمولہ دسو۔ خدا دی قسم و خوش قسمت لوگ نے جڑے کہن مولانا کوئی انج دا عمل دسو کہ رب گناہ معاف کر دے، اللہ پاک راضی ہو جائے، آخرت بن جائے۔ کوئی سوچ ایک ادھا ہوندہ ہونا ہے، بہرحال اللہ پاک سارے انو توفیق دے، آمین کو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم کو لاکے اندر سونے ہوں کوئی عمل دسو کہ رب گناہ معاف کر دے، آپ فرماندے نے مؤذن بن جا، کی بن جا؟ اذانہ دیا کر، مؤذن دی جتھوں تک آواز جان دیئے اتھوں دے پتھر کینکر قیامت نو ان دے حق اندر گواہی دینگے۔ میدان معاشر اندر مؤذنہ دیاں گردنہ اچھیاں ہونگیاں کی مانی دوروں پہچانے جانگے کہ آخری امت دے مؤذن نے، مؤذن جدو قبر چوں اٹھایا جائے گا قرب قیامت خدا دی قسم اذان دیندہ ہی اٹھایا جائے گا۔ مؤذن جڑے دنیا تے اذان دیندے نے، حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ دی قیادت اندر رب دیاں جنتاں دے مہمان بن جانے،
آپ فرماتے ہیں مؤذن بن جا. اللہ کرے رب العالمین سانو بھی کوئی انج دے اعمال کرن دی توفیق دے کہ ساڑی آخرت سمر جائے. اچھی آمین کہہ لو. گوڑے چھڑ دیو ادھر میری طرف ایکھو منٹاں والی گل ہے. اے پروگرام بھی آخرت دی تیاری واسطے رکھیا گیا تے آخرت دی تیاری واسطے دو چار میں گلاں کرنا چاہنا. قرآن پتہ کی اند ہے فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون. اللہ پاک فرماندے نے ایمان والے ہو ڈر جاؤ. اللہ پاک کو ڈر جاؤ. وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ. سارے غور کرو فکر کرو. اللہ پاک دی عدالت اندر جانا ہے. اتھے پوچھیا جائے گا حساب و کتاب ہوئے گا. اس دن دی تیاری کرو. سب تو پہلے نماز دے متعلق سوال ہوئے گا. نماز بھی پڑھی ہے کہ نہیں؟ یہ حدیث سنی ہے نا تسی ماشاءاللہ کئی باری سنی. سب تو پہلے کہندے متعلق سوال ہوئے گا عبادات وچوں نماز دے متعلق. حضرات تے جڑا لڑائی جھگڑے دا کیس جڑا سب تو پہلے مقدمہ اللہ پاک دی عدالت اندر ہونا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے گوانڈی دا گوانڈی دے متعلق جڑا کسی ہمسائے نال زیادتی کردا ہے اے سب تو پہلے مقدمہ رب دی عدالت اندر پیش ہوئے. غور کرو اس دن دی تیاری اور فکر کرو. قرآن اندر وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ خَبِيرٌ بِمَا تعملون. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ 5374 حدیثاں دے راوی نے. آخری ویلائے روئی جاندے نے. ساتھی آندے نے ابو ہریرہ کیوں روندے ہو؟ رو کے آندے نے بل تُعْثِرُونَ الحیات الدنیا والآخرۃ خیر وابقا. آخرت دا سفر بڑا لمبا. موت دے بعد جڑا پروسیجر شروع ہونے والا قبر حشر دے معاملات بڑے اوکھے. آخرت نو پتہ نہیں کی بنے گا. آخرت دا سفر بڑا لمبا ہے. نیکیاں والا زیادہ تھوڑا ہے. انجام پتہ نہیں کی بنے گا. اس وجہ نال اللہ پاک دے ڈر تو رو رہے ہاں. حالانکہ جنتی لوگ نے صحابی رسول پھر بھی ڈر ویکھو کہ نیکیاں تھوڑیاں آخرت دے معاملات بڑے اوکھے نے. پتہ نہیں کیا بنے گا. اب سنو نوجوانوں بابیو گل تیار نہ سنیا جے. مولانا محمد حسین شیخ بری رحمت اللہ علیہ شیخ القرآن بڑی پیاری گل سمجھا گئے نے. اتھوں نظر بچا کے تر چلیے اگے سفر بڑا لمبے رائے. میرے ویر مسافر سوچ ذرا اس جگ وچ اکوئی پھر آئے. او قبران دے ٹیر اچیرے نے دس تھلے بس دے کیڑے نے. کچھ تیرے نے کچھ میرے نے اے دو جگدا بسیرائے. میرے ویر مسافر سوچ ذرا اس جگ وچ اکوئی بھیرائے. اور بچے روندے اپنیاں ماوانو ماوان دیاں ڈھنڈیاں چھاوانو
نہیں رہنا محل منارانے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ وچ ایک کوئی بھیرا آئے اتھوں کلے ہو گئے جوڑے نی کئیاں ماپیاں نے مکھ موڑے نی کئیاں ہتھیں پتر تورے نی اے اجڑیاں دا ویڑائے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ وچ اکو بھیرائے بل تعصرون الحیات الدنیا والآخرت خیر و ابقا اے زندگی عارضی دنیا دی زندگی عارضی ہے دنیا فانی ہے بقا رہنے والی آخرت دی زندگی ہے اللہ کرے اسی آخرت دی تیاری کرنے والے بن جائیے آمین کو ایک اور صاحب دل تڑپیا حضرات صرف دو جملے میں گل لگے توڑا اس جگ وچ بندیا پرونائیں تو آیا پرونیاں جانا پہندہ ساتھی آواز کھولو ایکو بیس کاٹی رہن دو ساتھی کھولو اس جگ وچ بندیا پرونائیں تو آیا پرونیاں جانا پہندہ اس جگ وچ ایتھے کسی بھی نہیں پکا ڈیرا لایا پرونیاں جانا پہندائے کندہ دے کے تینو ٹورنا جہان نے کندہ دے کے تینو ٹورنا جہان نے مٹی تھلے آنا تیری اس اچھی شان نے تیرے عملہ نے رہنا بقایا تیرے عملہ نے رہنا بقایا پرونیاں جانا پہندائے پرونیاں جانا پہندائے پوچھو اونا ماواں دا کی حالے پوچھو اونا ماواں دا کی حالے ٹر گیا جنہ کولوں سونا پیارا لالے اونا ماواں بھی دکھ سینے لایا پرونیاں جانا پہندائے تیرے عملہ نے رہنا ہے بقایا پرونیاں جانا پہندائے قرآن اندر وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ سارے ڈر جاؤ اللہ پاک دا خوف پیدا کرو غور و فکر کرو کل قیامت نو اللہ پاک دی عدالت اندر پیش ہو رہا ہے اوتھے پوچھیا جائے گا حساب و کتاب ہوئے گا کتھوں کمایا کیویں کمایا کتھے خرچ کر کے آیا جوانی کیویں گزار کے آیا ہے حساب و کتاب ہوئے گا پوچھیا جائے گا اس دن دی تیاری کر لو صحیح البخاری دی ایک بڑی کمال درجے دی روایت سناوا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی آپ دے ساتھی حضرت عبد الرحمن بن عوف سب کو رضی اللہ تعالیٰ نو سارا دن دا روزہ رکھیا توجہ ہے میری طرف سارا دن دا روزہ رکھیا صحیح البخاری دے افطاری دا ٹیم ہے افطاری دا ٹیم حضرات مؤذن اذان دین دی تیاری کرتا ہے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ نو دیگر چند ساتھی دائیں بائیں بیٹھے میں تے کھانے تے نظرہ پہیا مختلف کھانے
کئی طرح دیاں ڈشاں نظر آئیاں. عبد الرحمن بن عوف افطاری تو پہلے مختلف ڈشاں تے کھانا ویکھ کے زاروں قطار رون لگ پے, آنسو بہان لگ پے. ساتھی آندے نے عبد الرحمن بن عوف گل کی رضی اللہ تعالیٰ عنہ, رون لگ پے, آنسو بہان لگ پے. عبد الرحمن فرماندے نے ساتھیو اج طرح طرح دے کھانے مختلف ڈشاں مینوں ڈر آوندا ہے, اللہ پاک دنیا اندر بہتا مال دے کے آزمائی نہ رہا ہوئے, اللہ پاک تے آخرت نو حصہ ہی نہ ختم کر دے وے, مینوں اللہ پاک دا ڈر آ رہا ہے. عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ کئی طرح دے کھانے ویکھ کے رون لگ پے تے رو کے بیان کرتے نے ساتھیو مینوں جنگ احد دا منظر یاد آ گیا. جنگ احد, غزوہ احد اندر آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے جان نثار آپ دے ساتھی 70 نبی پاک دے پروانے شہید ہو گئے. آمینہ دے لال دے 70 صحابی شہید ہو جاندے نے. سنو لوگو گلتیاں نال حضرت عبد الرحمن بن عوف آج کھانا کھان دا ٹائم ہے, افطاری دا ٹائم ہے, اے گل یاد کر کے زارو قطار روئی جاندے نے. فرماندے نے نبی پاک دے 70 پروانے شہید ہو گئے. انہاں 17 نو آقا فرماندے نے کفن و دفن دا انتظام کرو. 2 لاشاں پئیاں ہوئیاں نے, ایک لاش مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ دی, دوجی لاش نبی پاک دے سکے چچا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دی لاش پئی ہوئی ہے. میرے پاک پیغمبر دے چچا امیر حمزہ بھی شہید, مصعب بن عمیر بھی شہید. امیر حمزہ دے پیران دیاں انگلاں کٹ دیتیاں گئیاں نے, ہتھاں دیاں انگلاں کٹ دیتیاں گئیاں. امیر حمزہ دا سینہ چیر کے کلیجہ کٹ لیا جاندہ ہے. سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے چچا جان دے ہونٹ کٹ دیتے جاندے نے, دند توڑ دیتے جاندے نے. امیر حمزہ دی زبان کٹ دیتی گئی ہے, نگ کٹ دیتا گیا ہے, تے نیزے دیاں انیاں مار مار کے اکھاں کٹ لیاں گئیاں نے. سر دی کھوپڑی علیحدہ کر دیتی جاندی ہے, کٹی بڑی لاش پئی ہے. میرے تیرے مرشد پاک ویندے نے, زارو قطار روئی جاندے نے, آقا روئی جاندے نے. اپنے چچا دی لاش ویکھ کے میرے پاک پیغمبر غم نہ نڈال ہو گئے. ساتھیاں دے سونیو حوصلہ کرو, امام کائنات نے فرمایا پروانے ہو کیا تساں جان دے ہو چچا نال میرے کتنے رشتے نے. ساتھیاں دے سونیو تساں فرما دے ہو آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا. آقا فرماندے نے صحابیو جس دائی دا میں دودھ پیتا اسے دائی دا میرے چچا امیر حمزہ نے دودھ پیتا. ہم امیر حمزہ میرا دودھ دا رضائی پرا لگدا سی, اے پہلا رشتہ. آقا فرماندے نے دوجے نمبر تے میرے بچپن دا لنگوٹیا یار بھی لگدا سی, اے دوجا رشتہ. تیجے نمبر تے آقا فرماندے نے میرا سکا چاچا لگدا سی, اے تیجا رشتہ. چوتھے نمبر تے امیر حمزہ میرا صحابی سی رضی اللہ تعالیٰ نو, چوتھا رشتہ. آقا فرماندے نے پانچواں رشتہ. فرماندے نے پروانیو جگہ دے پیر نے فرمایا اجے میں پیدا نہیں ہویا میرا باپ عبداللہ پہلے ہی فوت ہو گیا. میں اپنے ابو عبداللہ دا چہرہ نہیں ہو ویکھیا, اپنے ابو دا چہرہ تے مکھڑا نہیں ویکھیا. آقا فرماندے نے 5-6 سال دی عمر ہوئی, میری امی آمینہ بھی مینوں جدائیاں دے گئی. اور صحابیو جدوں مینوں میرے باپ عبداللہ دی یاد آیا کر دی, مینوں جدوں
ابو عبداللہ دی یاد ستاؤندی میں اپنے چچا دا چہرہ ویکھ کے کلیجے ٹھنڈ پا لیا کردا اپنے چچا دا چہرہ ویکھ کے سینے ٹھنڈ پا لیا کردا حضور اج رو کے آندے نے صحابیو دشمنا ویریاں میرے ابو جیسے چچا میرے باپ جیسے چچا نو شہید کر کے لاش دا موسلا کر دیتا ہے خدا دی قسم میرے آقا رو رہے ہیں آنسو بہا رہے آقا فرماندے نے میرا چچا ہی نہیں میرے باپ جیسا سی میرا صحابی نہیں میرے ابو جیسا سی رضی اللہ تعالیٰ حضرات میں دعا کرنا جنہ دے ابو جی ہوندے نے اللہ پاک خدمت دی توفیق دے وے جنہ دے تر گئے رب آخرت دیاں منزلہ آسان کر دے وے آج چچا دی شہادت نبی پاک اپنے ابو عبداللہ دنو یاد کر کے رو رہے چچا دی لاش تے آنسو بہا رہے حضرات پتہ لگا ابو والا بچھوڑا میرے پاک پیغمبر دے دل تے گران گزریا ابو دی کمی آقا بھی پوری زندگی محسوس کر دے رہے میں دعا کرنا جنہ دے جیوندے نے بیمار نے اللہ پاک تندرستی والی لمبی زندگی دے وے جنہ دے تر گئے رب آخرت دیاں منزلہ آسان کر دے وے ایتھے ایک دو جملے سنو تے گل لگے توریے آن دیاں چیتے جدوں وفاواں باپ دیاں اتھرو نکلن ویک راواں باپ دیاں آن دیاں چیتے جدوں وفاواں باپ دیاں اتھرو نکلن ویک راواں باپ دیاں اپنی ہستی اپنی آنو بیچ دیندہ بچیاں لئیو اپنی جان بھی بیچ دیندہ بچیاں دے نال چل دیاں ساواں بچیاں دے نال چل دیاں ساواں باپ دیاں اتھرو نکلن ویک راواں باپ دیاں غصے وچ بھی باپ محبت کردائے تپاں بارش پالے سب کچھ جردائے سنگ نے رکھ دے بانگوں کاٹے رکھ دے بانگوں چھاواں باپ دیاں اتھرو نکلن ویک راواں باپ دیاں آن دیاں چیتے جدوں وفاواں باپ دیاں اتھرو نکلن ویک راواں باپ دیاں باپ کدی بھی ہمت ٹوٹن دیندا نہیں باپ کدی بھی ہمت ٹوٹن دیندا نہیں رہندا سر تے او کدی بھی ڈگن دیندا نہیں کنڈ نہیں لگن دیندیاں باواں کنڈ نہیں لگن دیندیاں باواں باپ دیاں اتھرو نکلن ویک راواں باپ دیاں میں عرض کر رہے ہیں امام کائنات اج چچا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دی لاش ویکھ کے روئی جاندے مصعب بن عمیر دی لاش پئیے آقا فرماندے نے کفنوں دفن دا انتظام کرو حضرات جدوں دفن کرن دی واری آئی کفن دین دی واری آئی دو چھوٹیاں چھوٹیاں کفن دیاں چادراں میسر آئیاں اگر مصعب بن عمیر دے سر تے
چادر دیندے نے پیر ننگے ہو جاندے امیر حمزہ دے سر سے چادر دیتی جاندی ہے پاؤں ننگے ہو جاندے نے صحابہ رکت میں منظر ویکھیا نبی پاک نو عرض کیتی اے رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے سونیو کفن واسطے کپڑا مک گیا ہے کفن واسطے کپڑا کوئی نہیں چہرے تے دینے تے پیر ننگے ہو جاندے نے پیراں تے دینے تے سر ننگا ہو جاندا ہے حضرت مصعب بن عمیر امیر حمزہ دی لاش پئی ہے آقا فرماندے نے صحابیو سر دے اوپر کپڑا دے دیو کفن دیاں چادراں سر دے اوپر دے دیو پیراں دے اوتے گھاہ پٹ کے سٹ دیو انجی جنازہ پڑھ کے دفن کر دینے حضرت عبد الرحمن بن عوف آج کھانے دے ٹائم خدا بھی قسم اے بات یاد کر کے زاروں کپار رو رہے نے آندے نے ساتھیو ایک وقت سی شہداء نو دفن کرن واسطے ساڈے کول کفن واسطے کپڑا میسر نہیں سی ہوندا اج طرح طرح دے کھانے مختلف ڈشاں مینوں ڈر لگدا ہے مینوں ڈر آوندا ہے اللہ پاک دا ڈر آوندا ہے رب کتے دنیا اندر بہتا رزق دے کے آزمائی نہ رہا ہوئے دنیا اندر بہتا حصہ دے کے آخرت نو اللہ پاک کتے حصہ ہی نہ ختم کر دے وے حضرت عبد الرحمن بن عوف روئی جاندے نے اللہ پاک دے ڈر تو روندیاں انجی اٹھ کے چلے گئے کھانا کھان دی توفیق نہیں رہی میں عرض کرنا چاہنا وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ لوگوں غور کرو فکر کرو کل قیامت نو اللہ پاک دی عدالت اندر جانا ہے پوچھیا جائے گا حساب و کتاب ہوئے گا اس دن دی تیاری کرو فکر کرو اس دن دی تیاری کرو جس دن حساب و کتاب ہونا ہے حضرات ایک گل اور بھی سن لیا جے جمعہ دا دن نے حضرت عبداللہ بن عمر اگر گل سمجھ نہیں آئے ایک اور بات عرض کر دینا آخرت دی تیاری تھی آخرت دی فکر ویکھیا جے حضرت عبداللہ بن عمر بن عاص آکھو رضی اللہ تعالی عنہما پتر بھی نبی پاک دا صحابی ہے باپ بھی نبی پاک دا صحابی ہے حضرت عبداللہ بیان کرتے ہیں جمعہ دا دن نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ خطبہ ارشاد فرما رہے ہیں خطبہ دیندیاں حضرت ابو بکر امیر المومنین نے رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں فرمایا ساتھیو کل صبح سویرے ہفتے دا دن نے کل ہفتے والے دن میں صدقے دے اونٹ غربا دے اندر تقسیم کرانگا اونٹاں والے باڑے دے اندر کوئی بندہ داخل نہ ہوئے اسی جنوں چاہواں گے باری باری اونٹ پہنچا دیاں گے لیکن راشن نہیں کرنا اونٹاں والے باڑے اندر نہیں ہونا اے امیر المومنین حضرت ابو بکر صدیق نے اعلان کر دیتا ہے منع کر دیتا کوئی بندہ کل اونٹاں والے باڑے اندر خود بخود اونٹ لین نہ آئے اعلان ہو جاندہ ہے رات گزر گئی دن چڑھ گیا حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ امیر المومنین ابو بکر صدیق آنکھو رضی اللہ تعالیٰ عنہ دے نال اگے اگے ابو بکر صدیق امیر المومنین رضی اللہ تعالیٰ عنہ نال عمر بن خطاب حضرات اونٹاں والے باڑے اندر داخل ہو گئے صدقے دے اونٹ غربا اندر تقسیم کرنے نے یہ ترکی ایک عورت منظر بندی ہے اپنے خامد نو رسی مہار رسی دے کے اپنے خامد نو روانہ کر دیئے اے رسی لے جا مہار لے جا جا اونٹاں والے باڑے اندر چلا جا اسی غریب ماڑے بندے ہیں ہو سکتا ہے تیرے تے نظر پہ جے امیر المومنین دی اللہ کرم کر دے وے کوئی اونٹ ایک دو یا کوئی حصہ سانو بھی مل جائے ماڑے ہاں غریباں پریشان ہو سکتا کوئی اللہ پاک کرم کر دے وے رسی لے جا جے اونٹ مل جائے اس رسی دے نال بن کے مہار تے اونٹ لے آویں حضرات ایک عورت نے اپنے خامد نو مہار دیتی ہے
انہیں مہار پڑی تے اونٹاں والے باڑے اندر داخل ہو جاندہ ہے اگے اگے امیر المومنین نے یہ بندہ پیچھے پیچھے تریا پھردا اونٹاں والے باڑے اندر حضرت ابو بکر صدیق دی نظر پہ جاندی ہے رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو بکر فرماندے نے بھی تو ایتھے کیویں آئے ہیں میں کل منع کیتا سی کوئی بندہ اونٹاں والے باڑے اندر داخل نہ ہوئے میرے منع کرن دے باوجود پھر تو آ گیا کیوں آئے ہیں حضرت ابو بکر نے نو پوچھیا تے ایندے ہاتھ وچوں انج رسی پکڑ لئی انہیں مہار تے رسی ہاتھ اندر پڑی ہے حضرت ابو بکر نے رسی پکڑی خدا دی قسم لوگوں گل سنیا جے انہوں پوچھیا میری اجازت دے بغیر کیوں آئے ہیں رسی پکڑ کے دو کو رسیاں دی کانڈ تے ماریاں ایک دو رسیاں دی کانڈ تے کمر تے ماریاں کیا خبردار نکل جا اونٹاں والے باڑے چوبار چلا جا میں تو انہوں منع کیتا پھر تُسی پریشان کر رہے ہو منع کرن دے باوجود اونٹاں والے باڑے اندر آ گئے ہیں چلا جا نکل جا ایک دو رسیاں دی کانڈ تے ماریاں انہوں دوڑا دیتا ہے اونٹاں نو تقسیم کر دیں کچھ دیر گزری خدا دی قسم ابو بکر صدیق دے کلیجے نو رنگ پیندا جا رہے ہے دل دے اندر احساس اکھاں جو آنسو جاری آندے نے غلاماں نو کیا جلدی کرو اس بندے نو لب کے لے آؤ جنوں میں رسی مار بیٹھا ہوں اجے تھوڑی دیر گزری چند لمحات گزرے میں ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ابو بکر میں تیرے ایمان تو صدقے جاواں میں قربان جاواں فرمایا جلدی کرو اس بندے نو لب کے لے آؤ جنوں رسی مار بیٹھا ہاں غلام دوڑے لب دے کچھ دیر بعد بندہ لب گیا انہوں لے کے امیر المومنین دے سامنے آ گئے حضرت ابو بکر رو رہے نے رو کے فرماندے نے جوانا استاقید مطالبہ کر جو مطالبہ کرنا یہ تھے میرے کل کر لے قیامت والے دن رب دی عدالت اندر مطالبہ نہ کری وَلْتَنْظُرْ لَفْظٌ مَا قَدَّمَتْ لے گا دل بدلہ لینا یہ تھے لے لے جو مطالبہ کرنا یہ تھے کر لے اللہ پاک دی عدالت اندر حساب و کتاب بڑا اٹھائے جو چاہنا ہے جے مارنا چاہنا ہے تے مار لے جے خدا دا واسطہ ہی میرے تے راضی ہو جا مطالبہ کر حضرت عمر اگے بڑے آندے نے امیر المومنین انج نہ کرو انو کو بلا کیا جرت ہے تو اٹھے سامنے مطالبہ کرے اے امیر المومنین تو امیر المومنین تو انو حق حاصل ہے جے ایک دو رسی مار لیا تے کوئی عرض نہیں کیوں معافیاں مانگ دے پے ہو انو کوئی حق حاصل نہیں کہ تواڈے اگے مطالبہ کرے حضرت ابو بکر آندے نے عمر رک جا خبردار کل قیامت نو رب دی عدالت اندر کون میرا مددگار ہوئے گا اوے ابو بکر رضی اللہ تعالیٰ نو روئی جاندے فرماندے نے عمر وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ اس دن میرا مددگار کون ہوئے گا حشر دے دہاڑے کون مددگار ہوئے گا رک جا اس بندے نو راضی کرن دے حضرت ابو بکر فرماندے نے یا بدلہ للہ یا راضی ہو جا عمر نے گل سنی تے گل سمجھ آ گئی رضی اللہ تعالیٰ نو حضرت عمر بھی کہن لگے امیر المومنین تسی حق تے ہو بے شک انو راضی کر لو جویں راضی کیتا جاندا جے ابو بکر ترلے کر رہے نے یا بدلہ للہ یا راضی ہو جا اپنے غلام نو بلائے فرمایا ایک اونٹ لے کے آؤ کجاوے سمیت اونٹ لے آندہ گیا مہارے دے ہاتھ اندر دے کے حضرت ابو بکر فرماندے نے 5 دینار دے دیو 5 دینار بھی دے دیتے گئے ایک خوبصورت حدیث اندر آمدہ ہے جھالر والی بڑی خوبصورت چادر دے دیتی گئی ابو بکر سامان دے کے پھر بھی معافی مانگتے نے پہ ویرا رب دا واسطہ راضی ہو جا کل قیامت نو اللہ پاک دی عدالت اندر کوئی مطالبہ نہ کری خدا دی قسم فکر ویکھ لو یہ
ایتھے اسی ظلم کری جانے ہیں پرواہ نہیں، سکے بھائی بہناں تے ظلم کری جاندے نے، سکے بھائی بھائیاں تے ظلم کری جاندے نے، ماپے بیٹیاں تے ظلم کری جاندے نے۔ اے نوجوانوں بابیوں خدا دی قسم رشتہ داراں تے ظلم زیادتی حق کھائی جاندے نے۔ اے ویکھ لو اسی دن اندر پتہ نہیں کنیاں نال زیادتیاں کتنیاں نال بدتمیزیاں کرنے ہیں۔ میں قربان نبی پاک دے یاراں تو حضرت ابو بکر کو لے کر رسی غلام نو بج گئی ہے۔ ویکھ لو تڑپ کتنی ہے، ڈر کتنا ہے، آخرت دی فکر کتنی ہے۔ اتنی دیر تک ابو بکر بے چین روندے رہے جب تک او پرا راضی نہیں ہو گیا۔ آندے نے امیر المومنین میں راضی ہاں، رب دی عدالت اندر کوئی مطالبہ نہیں کراں گا، میں ایتھے ہی راضی ہاں۔ خدا دی قسم لوگو آخرت دی فکر کر لو، وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ۔ دن رات جوئے دی مجلس تے ٹائم گزارنے والے اور شراباں دے اڈیاں تے وقت گزارنے والے اور بلیڈ تے کھیمہ تے فضول جگہ تے گناہاں دی دلدل اندر اترنے والو، خدا را کچھ آخرت دی فکر کر لو۔ رب دی عدالت اندر پیش ہونا ہے، پوچھیا جانا ہے، حساب و کتاب ہونا ہے، اس دن دی تیاری اور فکر کر لو۔ جڑا بندہ اپنی من مرضیاں کرتا ہے، ادھی رات تک شیطان نو راضی کرتا ہے، تنہائیاں اندر جرم اور گناہ کرتا ہے، انہاں براواں واسطے میں حضرات ایک میسج اور پیغام دینا چاہنا۔ او وقت آن والا میں بھی تر جانا ہے، تساں بھی تر جانا ہے، کسے ہمیشہ نہیں رہنا۔ مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا ہے، کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے۔ مٹیاں دے تھلے جس دل تو اگلے جہان ول جاویں گا، جس دل تو اگلے جہان ول جاویں گا، می چلیں گے اکھیاں تے چٹا جوڑا پاویں گا، تیرے کسے لگ دینے کول نہ کھلونا کرنا تے کنے سانو رونا ہے۔ مٹیاں دے تھلے حضرات اج جیونیاں تے لوگاں دے نے کاری صاحب، خطیب صاحب، رانا صاحب، لودھی صاحب، کمبو صاحب، چودھری تے گجر تے جٹ صاحب، میاں صاحب، جدوں روح نکل جانی ہے خدا دی قسم پھر گجر تے رانا کسے نہیں کہنا، چودھری کسے نہیں کہنا، خطیب کسے نہیں کہنا۔ لوگ کہن گے لاش کتھاں پئی ہے، میت کتھے پئی ہے، میت نو غسل دیتا ہے یا کوئی نہ۔ حضرات پھر میت لاش کیا جائے گا۔ اے سنیاں جے گل ذرا دھیان نال، ایک دن شاواں والی اے ڈور ٹوٹ جاویں گی، پھر اس زندگی دی گل مک جاوے گی، ہو کے چپ چاپ بوا اکھیاں دا میں ٹونا کنے یاد کرنا تے کنے سانو رونا مٹیاں دے دھلے۔ اے جتنے بابے بزرگ بیٹھے اینا بابیاں نو پوچھو بابا جی تواڈے آبا و اجداد دیاں قبراں کتھے؟ اکثر بابے رو رو کہن گے مولانا اسی اپنے آبا و اجداد دیاں قبراں بھول چکے ہیں، سانو قبراں دے نشان بھول گئے نے۔ حضرات ایک وقت آنا ہے میں بھی تر جانا ہے، تساں بھی تر جانا ہے، ساڈیاں قبراں دے نشانات بھی مٹ جان گے، ختم ہو جان گے۔ قبراں کی کہندیاں نے سنیا جے ذرا، اساں وی نہیں رہنا سدا، قبراں کہندیاں
اساں وی نہیں رہنا سدا قبر کہندیاں مٹی دیاں ڈھیریاں وی سدا نہیں رہندیاں قبر علی سدا کنے مٹیاں نو ڈھونا قبر علی سدا کنے مٹیاں نو ڈھونا کنے یاد کرنا تے کنے سانو رونا مٹیاں دے تھلے قرآن دے والتنظر نفس ما قدمت لغدن ڈر جاؤ غور و فکر کرو کل رب دی عدالت اندر جانا حساب و کتاب ہوئے گا اس دن دی تیاری کرو فکر کرو ایک نبی پاک دے کول بندہ آیا آکے آندہ سونیوں کوئی عمل دسو رب گناہ معاف کر دے وے جنتائیں عطا کر دے ادھر میری طرف دیکھو اے محبوبہ رب راضی ہو جائے گناہ معاف ہو جائے آخرت سنور جائے جنت مل جائے کوئی عمل ہی دس دے ہو نبی پاک فرماندے نے کیا تیری امی زندہ ہے کیا تیری امی زندہ ہے آندہ سونے ہو میری امی فوت ہوگی کی مانی جی امی جی ہوں دیئے امی دی خدمت کر ان دینال گناہ معاف ہوں دے آخر سمر جان دیئے حضرات جے گل آگی تے دو جملے سناون لگا ادھر میری طرف ایکھے آجے خدا دی قسم ماواں والا رشتہ بھی بڑا عظیم ہے حافظ تنزیل الرحمن دعا دی درخواست کر رہے زن اللہ پاک حافظ صاحب دی والدہ ماجدہ دی قبر نو جنت دا باغ بڑھے آمین کو جتنے میرے بھائی بیٹھے نے جنہ دیاں ماواں بیمار نے رب تندرستی والی لمبی زندگی دے جنہ دیاں تر گئیاں رب آخرت دیاں منزلہ آسان کر دے وے ماواں ورگا جگتے کوئی نہیں اور میاں ماواں ورگا جگتے کوئی نہیں اور میاں نہیں تے پوچھو انانو جڑے بیٹھے نے ماواں ٹور میاں حافظ تنزیل الرحمن صاحب ادھر میری طرف توجہ کرو ماواں ورگا جگتے کوئی نہیں اور میاں نہیں تے پوچھو انانو جڑے بیٹھے نے ماواں ٹور میاں ماں مرے تے پتر کلے ہو جاندے نے ماں مرے تے پتر کلے ہو جاندے کئی دیکھے نے رو رو جھلے ہو جاندے ہے خوش قسمت ماپیں جس دے کول میاں ہے خوش قسمت ماپیں جس دے کول میاں نہیں تے پوچھو انانو جڑے بیٹھے نے ماواں ٹور میاں ماں مرے تے لاگے کوئی نہیں بہندہ ماں مرے تے لاگے کوئی نہیں بہندہ ماں باجو لک لک رونا پہندہ لنگ دیئے باقی ساری زندگی لنگ دیئے باقی ساری زندگی بور میاں نہیں تے پوچھو انانو جڑے بیٹھے نے ماواں ٹور میاں ماواں ورگا جگتے کوئی نہیں اور میاں نہیں تے پوچھو انانو جڑے بیٹھے نے ماواں ٹور میاں پڑھو ذرا مل کے رب رحمہما کما ربا یعنی صغیرہ ماں دی مٹھڑی بولی سینہ تھار دیئے پتر کہہ کے ماں جد واجہ مار دیئے ماں دی مٹھڑی بولی سینہ تھار دیئے
سونا کہہ کے ماں جد واجاں مار دیے خواب دے وچ بھی جے کر پتر ڈر جاوے ماں ڈیوٹی دیندی پیرے دار دیے ماں دی مٹھڑی بولی زینا ٹھار دیے آقا فرماندے نے کیا تیری امی زندہ ہے آندہ سونیوں میری امی فوت ہو گئی ہے محبوبہ میری امی جیوں دی کوئی نہیں میری ماں فوت ہو گئی ہے میرے آقا فرماندے نے تیری امی دی بہن تیری آنٹی خالہ کوئی زندہ ہے تیری امی دی بہن زندہ ہے جی سونیوں میری ماسی جیوں دی ہے آنٹی جیوں دی ہے آقا فرماندے نے فبرہا ماسی ماں جیسی ہوندی ہے جا چلا جا اپنی آنٹی خالہ ماسی دی خدمت تو کر لے رب تیری زندگی دے سارے گناہاں نو معاف کر کے رب تینوں جنتاں عطا کر دے گا وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ خَبِيرٌ بِمَا تَعْمَلُونَ اللہ پاک شان و آخرت دی تیاری کرن دی توفیق نصیب فرمائے یار زندہ شہد باقی آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین میاں نعیم الرحمن میاں نعیم انور صاحب اور میاں معین انور صاحب اور حافظ تنزیل الرحمن انہاں دی والدہ ماجدہ واسطے دعائے مغفرت دی اپیل ہے اللہ پاک ماں جنہوں کروٹ جنت الفردوس نرالا جگہ دے بے روزگار کے سلسلہ میں بیرون ملک جانا چاہتا ہوں جانا ہے دعا کریں جس پر آنے رکا بھیجے اللہ کرے جو رستے دیاں پریشانیاں نے اللہ پاک دور کر دے کاروبار بزنس دے سلسلے مزدوری کرنے واسطے محنت کرنے واسطے کاروبار ایک ملک تو دوسرے ملک ہجرت کرنا جائز ہے شرعی نقطہ نظر نہ کوئی حرج نہیں اللہ پاک زندگی دے وے اسلام والی تے موت دے وے ایمان والی اللہ پاک پائی دے رزق کاروبار اندر برکتاں دے تے خیر سکھ نال اتے جا کے کام کاج کرے تے اللہ پاک صوم و صلاۃ قرآن و سنت دا بھی پابند رکھے جے کہ اسلامی ملک جائے گا تو انشاءاللہ پھر تک کوئی ٹینشن نہیں جے دوسرے ملک جائے گا اللہ پاک ہوتے ایمان تے استقامت اختیار کرن دی توفیق دے آمین کو میرے والدین مرحوم کے لیے ڈاکٹر عبداللطیف صاحب دے والدین واسطے دعائے مغفرت دی اپیل ہے اللہ پاک ڈاکٹر صاحب دے والدین جنت الفردوس نالا جگہ دے آمین کو دعائے مغفرت مسجد حاضہ کے نمازی حاجی محمد یعقوب ملک صاحب بابا جی عبدالغنی صاحب بابا مشتاق ملک محمد یوسف صاحب یہ فوت ہو گئے نے بزرگ اللہ پاک انہاں دے قبرن و جنت باغ بنائے درجات بلند فرمائے جنت اندرالہ مقام دے اونچی آمین کو اے 12 مارچ بروز جمعہ جامع مسجد مکرم اہل حدیث محلہ بلال پارک اکبر ٹاؤن خطیب ایشیا قاری القرآن حضرت مولانا قاری عبدالحفیظ فیصلہ آبادی صاحب عشاء دے بعد انشاءاللہ خطاب فرمان گے اے مکرم مسجد محلہ بلال پارک اکبر ٹاؤن انشاءاللہ 12 مارچ بروز جمعہ ایک ہی دو میں 12 ہی لکھیں چلو اچھا دوسری سے 11 مارچ بروز جمعرات بعد نماز عشاء جامع مسجد رحمانیہ اہل حدیث محلہ بلال پارک ایک کوئی مسجد وہ مکرم میں ہے پارک دے آسے پاسے یہ درمیان جو پارک کے مسجدہ لیدہ نہیں پارک ایک کوئی ہے مولانا قاری جمیل الرحمن صدیقی صاحب آپ فیصلہ آباد خطاب کرنگے اے میرے برادے والدین فوت ہوئے اللہ پاک درجات بلند کرے جنہ دی امی ابو جو پیارے بہن بھائی رشتہ دار فوت ہو گئے اللہ سارے انہوں معاف کر دے آمین اے دعا دے بعد تو اڈلی کھانے دے انتظام ہے ایتھے کھانا کھا کے جانا محترم رانا تارک صاحب حافظ عثمان صاحب نوید ربانی صاحب اے ساڑھے مہمان تشریف لے آئے کی نام ہے حافظ عبدالرب عدنان صاحب حافظہ اللہ تعالی جتنے مہمان آئے نے اللہ پاک سبنا ترازی ہو کتے فیصل شانی یہ تسی اعلان باز کر لیا بسم اللہ الرحمن الرحیم
الحمدللہ رب العالمین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین یا حی قیوم برحمتک استغیث عزیز الباس رب الناس بشف انت شافی لا شفاء الا شفاء کا شفاء لا یغادر سقما یا اللہ بیماروں شفا عطا فرما گھر اندر اسپتال اندر جو بیمار لیٹے تمام بیماروں کلی شفا عطا فرما یا اللہ اس مسجد نو قیامت تک آباد فرما مسجد انتظامیہ جماعتی نمازی جو بزرگ فوت ہو گئے معاف کر کے درجات بلند کر دے جڑے جیوندے نے نو آباد رکھی پینے یا اللہ انہاں دے گھراں نو آباد فرما حافظ تنزیل الرحمان دی والدہ ماجدہ نو کروڑ میاں نعیم صاحب دی والدہ نو کروڑ جنت الفردوس اندر اعلیٰ جگہ نصیب فرما یا اللہ کئی میرے بھائیاں نے کہا ہے جنہ دے امی ابو تر گئے بہن بھائی بیٹیاں بچے جو پیارے دنیا تو فوت ہو گئے سبنا نو معاف کر دے یا اللہ اہل حدیث پرس دے قائدین کارکنان قیادت بیٹھی ہے سبنا تے راضی ہو جا آج دے اس پروگرام نو قبول فرما کے یا اللہ ساڑی آخرت واسطے نجات دا ذریعہ بنا دے ویڈیو والے پائی ساؤنڈ والے پائی کیمرے والے پہ سارے ہاں تے راضی ہو جا یا اللہ جنہیں کاروبار دے سلسلے پریشان نے رزق اندر کاروبار اندر برکت عطا فرما ساڑے ملک پاکستان و امن و سکون دا گہوارہ بنا ساڑی پاک فوج پاک آرمی دی مدد فرما آرمی دے نوجوان سکوٹی ادارے محافظ ادارے تمام سرکاری اداریاں دی حفاظت فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و اہل بیتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین